سیدنا قتادہ بن نعمان رضی اللہ تعالی عنہ اینج احد دا میدان تے لڑدیاں اینج اسلام واسطے اینج جناب والا لڑائیاں کردیاں جہاد کردیاں انہاں دی اکھ دا ڈیلا باہر نکل آیا ہے تے بڑے پریشان نے فرماندے نے تکلیف بھی بڑی ہے اور جدی اکھ باہر نکل آوے لاہوریو جوانوں تے سجنوں او دی کیفیت حالت زارا بھی تساں جان دے ہو اے بڑے پریشان نے باز نے کیا اینو کٹ کے تے سیڑ تے کر دیو اینو جناب والا اتار دیو اے نبی دا دیوانہ تے کسے نے آکھیا ایک دفعہ حکیمان دے حکیم طبیبان دے طبیب نبیان دے امام سارے جگ دے سردار خاتم النبیین اپنے مرشد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول بھی تے جانا حضور نال بھی تے مشورہ کرنا اے آئے نے تے میرے پیغمبر دیاں نگاواں پیاں نے حضور فرماندے نے قتادہ کی گل بن گئی ہے آقا درد بڑا ہے تکلیفاں بڑیاں نے اور لاہوریو جان دیو اور جڑا محمد مصطفیٰ دے لاڑ لگ جاندہ ہے دکھ مٹ جاندے نے جڑا حضور دے لاڑ لگ جاندہ ہے تکلیفاں مٹ جاندیاں نے اور غم ختم ہو جاندے نے وہ دے درد مک جاندے نے وہ دے اندھیرے مک جاندے نے وہ دی زندگی چو زوال مک جاندے نے وہ دی زندگی چو جناب والا ادھر ادھر دے چکر مک جاندے نے اور جڑا حضور دے لاڑ لگ جاندہ ہے خیراں ہو جاندیاں نے بہاراں آ جاندیاں نے دھیان کرنا ذرا غور کر دے جانا تے میرے پیغمبر فرماندے نے فرمایا یا قتادہ فرمایا اے میرے دیوانے فرمایا ایتھے لیٹ جانا میرے پیغمبر نے لٹایا اینج اپنے یدین اپنے ہاتھ مبارک نال آپ نے او دی آنکھ دے ڈیلے نو پکڑے ہے اور آنکھ دی اندر وہ دی جگہ تے نصب کر دیتا ہے آپ نے اوپر ہاتھ پھیریا ہے تے اللہ کولوں دعاواں کیتیاں نے دعا کیتی ہے مولا اینو شفا دے دے حضرت قتادہ فرماندے نے نبی پاک دے ہاتھ لگن دی دیر آنکھ بھی ٹھیک ہو گئی ہے تے درداں بھی ساریاں مک گئیاں نے درداں بھی ساریاں ختم ہو گئیاں نے میرے پیغمبر دے ہاتھ لگن دی دیر ہوئی ہے قرآن آندہ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا اور جڑا نبی پاک دے نیڑے ہوندہ ہے اور بیمار ہوئے گناہاں دا بیمار ہوئے مرضاں دا بیمار ہوئے دکھاں دا بیمار ہوئے ستماں دا بیمار ہوئے جگ دے مینیاں دا بیمار ہوئے حضور دے لگ ہوندا ہے اور درداں مک جاندیاں نے نبی پاک دے نیڑے ہوندا ہے اور میں تیویں محبت نال کہا کرنا اور جڑا ایک دفعہ ہوندا ہے حضور دا بن کے رہ جاندا ہے اور جڑا نبی پاک دے سونے چہرے
حسین چہرے جمیل چہرے سارے ڈگ نالوں نرالے چہرے تے نظراں پا لیندے اوے او دے سینے ٹھنڈ پے جاندی ہے مرزاں مک جاندیاں نے اور دکھ ختم ہو جاندے نے حسن دی گل آئی ہے میں محبت نال گل کراں تے گل لگے چلاواں دھیان کریا جے ذرا غور کر دے جایا جے بڑی محبت نال سننا ذرا کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جس دی زلفان واللیل آکے خدا جس دی زلفان واللیل آکے خدا بالکمر ہے پسانی رخ والضحا نعت خانہ خطیباں دے نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ اس دی تعریف قرآن سنا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سائیں دے دربار عالی دی کیا بات ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتے تل دین اوقات تے ذات ہے پاویں اب شانچوں وکدا غلام آوے اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے کس قدر ہے بنایا ہسی مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دے اللہ اللہ توجہ کرنا ذرا